چل آ جا۔ باقی اچھا، کونج لئی آئی نا؟ کونج دتی اے۔ ہاں، کیونکہ ایہہ چھپری چوندی وی اتوں تے مڑ تینوں پتہ اتوں بارش دا موسم اے۔ چل آ جا مڑ۔ ایہہ آؤ جیہڑی مٹی پئی اے نا، ہاں۔ اوہنوں کھٹے نا۔ تے میں اتوں پانی لے لینا۔ اسی جاندے پئے آں، ایندے والد دی طبیعت خراب ہو، پیکے ایندیاں تے۔ تے آ جاساں ہک دو دناں تیکرو۔ انج کر آسو، ایتھوں اپنے گھر توں رکھ کے نا ایہدے پیکیاں تک ہک آ ٹرین بنا۔ ہن ٹرین نوں کی کرنا واجد؟ لال انج ہکو ڈبہ تینوں چاہیدا اے۔ اوہدے وچ بیٹھا تے پر اودوں ہٹ کے ہور تے راہ دے سٹاپ اس کرنا کوئی نہیں۔ اج ساڈا کوٹھا وی چوندا اے، ساڈی چھپری وی چوندی اے۔ تے مگر ودا نوں لموا لویں مڑ، ایہو ہی اے، ہن لے کے جاندا پیاں تے آ جاساں ہک دو دن تک، پیو دی طبیعت زیادہ خراب ہو جاسی، تاں سنو آئے ہی نہ۔ توں ڈاکٹر ایں؟ ڈاکٹر تے کوئی نہیں، پر کول ہونا تے لازم اے نا۔ تیرا کول ہونا ضروری کیوں دا؟ دوواں دا ہونا، اوہ آکھسن جوائی ساڈا آیا کوئی نہیں، دھی نوں چھڈ کے وگ گیا۔ او توں جوائی نوں، توں جوائی بنی ودی ایں۔ جوائی۔ سیریس، جوائی ہور ہوندے ہی نہیں۔ اچھا خیر، او جانے مڑ اوندا جو دل اے، مڑ آکھسی لے کے نہیں جاندا۔ تینوں پتہ ہن زور زبردستی وی کری تے انہاں دے منہ بن جاندے ہن۔ توں نکی ساری دے آکھے لگ جانا تے ایڈے وڈے دے آکھے نہیں پیا لگدا۔ ایہہ نکی ساری نہیں، املاں دی پوری اے۔ جس ٹائم لین گیا رشتہ اودوں کوئی نہ پتا وی ایہہ نکی اے یا وڈی اے۔ شبو، منگا میرا وی خیال رکھیا کر۔ جتن تک میں نہیں نہ پرنیندا۔ کی آکھیا یو؟ میں ایڈے تیرا کر چھوڑیا۔ ایندا منہ چوں نکلیا ہویا ہر فرمان توں پورا کرنا، پچھے نہ ہٹاویں۔ جے اگر اج پورا کردا پیا تاں اج مڑ توں گلاں وی سناون لگ جاندا۔ او بھائی، مینوں پھاہ آیا کھلوتا۔ پھاہ آیا کھلوتا اے۔ تے میں جی کسے شے دی ہن ایسے بہانے آ گئے، خرچی خرچی وی ساندے جا، چلو اسی مڑ دو دن رہنا جو اے اوتھے۔ اگے تے میں جاندا پیا منہ جیہڑے کول آن اوہ لے کے۔ لئی نوں جاندا۔ ہاں۔ انہاں تے جاویں نا۔ نالے سوانی تیری بہوں سیانی اے، کنجوس اے، خرچہ خرچہ نہیں۔ کنجوسی دی وجہ توں تے حالت کیتی ہوئی اے سو۔ اوئے، ہک بندہ کنجوس ہوندا، دویاں تے نہیں لیندا، ایہہ اپنے تے ہی نہیں لیندی۔ تاں ادھی رہ گئی اے۔ چل ٹھیک اے، سن لیٹ ہوندی پئی، چل۔ چلو، پیسیاں دی لوڑ ہووے تے دسیں، میں ایہدے پیسے کرا سٹساں۔ ٹھیک اے جی۔ باقی اے نا، بارش آ جائے تے کوئی مٹی مٹی سٹ لویا اے۔ گل سنی؟ ایہہ توں آ کے ہی کرنے۔ ہائے ہائے، کیڈی خوشبو آندی پئی اے۔ اس نوں سدیندے تھے پئے ہو۔ وے کی ہو گیا؟ تے بھانڈے خالی لائی ودا ایں؟ ہیں؟ بھانڈے خالی لائی ودا ایں؟ تے ہور اتھوں ڈوبھے نال بھر لواں موں؟ چا تے ڈھوراں دے ہیٹھوں ڈوبھا۔ ہیں؟ ہاں، تے کی بنیا؟ اوئے انہاں انی حال حال تھتی ہوئی آ، سارے تھے بھانڈے لایا، او بھانڈے جے نہ جے نال ڈڈھی نوں، ہاں۔ گھر روٹیاں لے جاؤ۔ اچھا۔ او ادا دیاں تے نائی دے ادا ہن ودے نے دھوندے، او تے سویلے پٹنیاں بھلا اوتھے۔ اے تاں لگ وینا کوئی 3-4 گھنٹے تاں انہاں لگ ہی جانا۔ تے میں 3-4 گھنٹے اوتھے اس آسے ہیٹھ ڈلاتاں دیندا رہواں دیداں دے تھلے، یا بس تے وصل سٹی رکھاں انہاں دے۔ صحیح ہو گیا، صحیح ہو گیا۔ ہیں؟ تینوں وی نہ دید دی تشبو آ جاوے نا۔ یقین کر جا نورو، سمدی نوں جتن تائیں مال نہ پیڑے۔ ہلے نوں ہلا نہ تے ہلے دی چال ونجا نہ، پہلے کھوائی رکھے تے ہن ہتھ چھکے نہ، ہیں؟ اوتھے ہن موڑے دس وی تینوں تناں نائیاں نال توڑ چھڈاں جتھے دیداں ہر ویلے پتدیاں پئیاں۔ تے میں تاں کھاونا نا، میرا کیہڑا قصور اے، میری کیہڑی غلطی اے، ہیں؟ اے آخری شادی اے ایتھے دے وچ، اس توں بعد اگلے پئے آندے نے، تسے دھار لو بھانڈے نہیں لینے، جے سا تے ڈھڈ بھرنا اے، اتھے ہی آ تے بھرنا اے۔ تے کی اے؟ کپڑے چا پائے، تیاری چا کیتی تے ٹر گیا۔ اوئے نورو، ہت بڑی موج ہوندی اے یار۔ ہاں۔ اج جس ویلے بندہ بھانڈے لے جاندا ہا نا، گھر دے چار بندے نے، اٹھاں بندیاں دے ٹتر لے آونے۔ چل او فریج اچ۔ اچھا۔ چار دن پچھے وی تھاونا یا رشتے داراں نوں سد تے تھوا لیندے ہاسے۔ صحیح اے۔ ہن او کم ختم ہو گئے تلو آہستہ آہستہ نا۔ ہاں؟ او دور ختم ہوندا جاندا میرا چن۔ اللہ مڑے تے ہور تریے۔ ہاں؟ ترماری ویلی وی تے بیٹھی اے۔ ہاں۔ اج تو دھندا تار لئیے۔ کیہڑا؟ بھوں چا تے لایا وی اے۔ ہاں۔ ایتھوں پٹ مٹی۔ ہاں۔ تے بھوں رلائیے، چھت لیمب لئیے، بارش شروع ہوندی پئی اے۔ او نے توٹھا چووے۔ مٹی کتھوں پٹاں؟ او پروں پٹ لینے آ اتھوں لے۔ میں آکھیا آ میں ایتھوں پٹ، میں ڈھو ڈھو کے تھک گئی آں۔ ہیں؟ توں تاں آرام نال باہر نکل وینا، میں ڈھو ڈھو کے تھلا کیڈا اوکھا بنایا۔ تے توٹھے دی چھت پیا نہ لیمب لاؤ، نویں ساری رات منجی دھریتی وتے۔ اودوں چھیتے لایا میں، اوتھوں چوویں لگ جاوے۔ اودوں چھیتے لایا جاویں، اوتھوں چوویں لگ جاوے۔ جگ یا بالٹی تیرے ہتھی نے پئی سا، میں تلے سکون نال سمساں، میں آکھساں اتوں جیہڑی چوندا پیا نا کوٹھا، اتھے لا باؤ دیگڑی۔ اتھے بارش دا پانی اکٹھا کیتی رکھ تے باہر ویٹی رکھ تے میں اچھا، اور باجا میرے ڈھڈ اچ پیڑ اے، مینوں تاوا بنا دے۔ آئے ڈھڈ دی پیڑ پتہ نہیں تیری کدڑ جاونی، 24 گھنٹے تیرے ڈھڈ اچ پیڑ رہندی اے مویا۔ اچھا، میری گل سنو۔ ہاں۔ روز روز جیہڑا ایویں آ جانا ہوندا نا، اچھا نہیں لگدا بندہ۔ جے تیری بھرجائی اے نا، آخر اس کل نوں منہ بنا جانا تے بھرا بھرا ہوندے، پر بھرجائیاں بھرجائیاں ہوندیاں۔ اس آخر نا ڈیلی دوئی دوارے منہ چا کے ٹری ہوندی تے انج اپنا بھار گھٹدا اے۔ نہیں نہیں، میری بھرجائی ایہو جیہی نہیں اے، اوہ بڑی چنگی اے، ٹھیک اے۔ جدوں اوہ ویاہ تے آئی اے نا ساڈے گھرے، اودوں میں 8 سال دی آں تے اس مینوں اودوں دا پالنا شروع کیتا اے تے اوہ میرے نال بہت پیار کریندی اے۔ اودوں توں نکی ایں تے ہن تیری شادی ہو گئی ہوئی اے۔ نہیں، اوہ ہلے وی میرے نال بڑا پیار کریندی اے، میرا بڑا خیال کردی، میرے نال اس کدے فرق ہی نہیں کیتا۔ فرق اس تاں کدی نہیں کیتا، آخر فرق پے جاندے نیں، کتنا تک کوئی برداشت کردا اے؟ انہاں آکھنا ہن اپنے گھر آلی گھر رہی کرے، تے میں تینوں نہ نہیں کردا بھئی او جانے بھئی تیرا دل آزاری نہ ہووے، تے میں تینوں لے کے ٹر پوندا۔ ایندا نہیں مطلب ہوندا بھئی ڈیلی ڈیلی آ گیا۔ چلو اج تاں انہاں دی طبیعت خراب آہی تیرے پیو دی تے میں لے کے آ گیا۔ نہیں، میرا دل آزاری نہیں ہوندا۔ اوہ میری ماں وی اے، بھرجائی وی، اوہ میرا سارا کچھ اے۔ اس مینوں پال پوس تے بڑا کیتا اے، میرا خیال کریندی اے۔ چلو، اوہ تاں اچھی گل اے، میں کدوں تے نہ کر رہیا۔ باقی مڑ لوکی گلاں کردے نے اکثر، ایویں بندے نا گلاں بناویں لگ جاندے۔ روز روز اینی سوانی پیکیاں تے ٹری رہندی، انہاں توں کوئی بھیڑ چانڈ ہوسی یا کوئی مسئلہ ہوسی۔ اس واسطے نا بڑا حساب نال ٹرنا چاہیدا، دنیا داری نوں وی ویکھنا چاہیدا تھوڑا جیہا۔ تے باقی چل تے باقی میری نہ کوئی نہیں مڑ وی، جس ٹائم توں آکھیں، باقی تھوڑا جیہا نا اپنے دماغ توں وی کم لاؤ۔ مینوں تے اک ہور گل لگدی اے۔ کیہڑی؟ توں آودے بھرا کولوں ڈرنا اے، اوہ جیہڑا لڑدا رہندا اے۔ او پاگل، ایسی کوئی گل وی نہیں اے۔ کدی سوچی نہ کہ واجد میرے نال لڑدا سی۔ واجد میرا بھرا نہیں، میرا بیلی اے۔ اج تک اس مینوں کدی کوئی کم کرن دتا اے؟ میں وڈا سارا جوان اے، میرے ہتھ پیر ٹھیک ہن، آپے نہیں سارے کم کردا، نہیں گھر ویہلا بیٹھا رہو۔ اس دی توں ٹینشن نہیں لینی، اس دا مسئلہ نہیں۔ میں صرف اے دنیا دی گل کر رہیا، دنیا دے منہ اسی نہیں ڈھک سکدے۔ اور واجد دے بارے ایسی گل نہ سوچیں۔ او پتر نورو۔ ہاں جی۔ چھوڑے، پتر گل سنے نا۔ بہہ نا میرا پتر۔ چاچا، اے سد مارے، میں کہ پتہ نہیں کی ہو گیا۔ میرا پتر مڑ صلاح سپا، وڈی میری نونہہ توں ہوئی ہو۔ جی ہاں۔ تے میں دھیاں نال وی ودھ ہے۔ میری گل سن۔ جی۔ دھی میری آمدی پئی ہے۔ ہاں جی۔ تے میرا پتر تھوڑا جیہا اوہدا خیال رکھیں۔ اگے جس میں کریندا ہم، میں ہن آپ کپڑے لے کے دے لیندا ہم، عیداں دیندا ہم۔ چاچا۔ ہن میرا پتر میں کریندا کوئی نہیں۔ تینوں پتہ ہے بھئی اگے وی اوہ جتنی واری آئی ہے، خالی کوئی اوہنوں ٹوریا ہے؟ کوئی نہ۔ اس گل توں بے فکر ہو جا، میں آپے سنبھال کر لیساں، توں اس the tension نہ لے۔ توں بس اپنی طبیعت دا خیال رکھیا کر۔ باقی آ جاسی تلو، اوہدے نال میں گل کر لینی آں۔ ہاں، اوہدے نال گل کر لیں۔ کیونکہ تینوں پتہ بھئی اس کما کے دیونے ہوندے نے مینوں، تے میں کنج کے رکھنے ہوندے نے یا لوڑ لاونے ہوندے نے۔ باقی پچھ دس اوہدے کولوں میں کر لیساں۔ او میرا پترو، میں آکھنا نہ پوے، گل وچ لیا ہے۔ اس گل دی بالکل توں ٹینشن ہی نہ لے۔ چلو ٹھیک ہے میرا پتر۔ ہاں، توں پریشانی نہ اس چیز دی کر، ٹھیک ہے؟ ایہو تیری منت ہی کرے نا، میری دھی ہے توں، ہاں۔ تے اگر او چپ کج کنی ہو جاوے نا کم، ہاں۔ تے اوہنوں ایہو ہی معلوم ہونا ہے نا۔ چلو آ جاوے نا، وت کر لیساں۔ ہور ہاں، اک گل تیرے نال میں وی کرنی آہی۔ کر میرا پتر، گلاں کرن نوں ہوندیاں۔ جدوں تسی مینوں کوئی کم آکھیا ہے، یا کوئی باہر اندر دا، بلادری دا، یا اپنے گھر دا، میں کدی انکار کیتا ہے؟ مندی ہاں نا؟ نہیں میرا پتر۔ میں تہاڈی کردی ہاں نا؟ بالکل کرے نی۔ تلو نال ایہہ گل کر، بھئی جدوں وی اوہنوں میں آکھیا نا پیکے میرے جاونا ہے، کوئی دکھ سکھ تے جاونا ہے، اوہ اگوں انکار کر لیندا، آہندا میں کوئی نہیں۔ چاچا توں ایہہ دس، سارے شریک ہن، پتریر میرے، چاچے میرے، مامے، سارے شریک ہن، بھئی نکھڑ پرنی ہوئی ہے باہر۔ ہاں۔ اوہ سارے گلاں کریندے بھئی سائیں نال آمدا ہی کوئی نہیں، ایہہ شادی کر تے کے کیتی ودی ہے؟ اینوں کوئی سمجھایا کر بھئی ہن تیری سوانی ہے۔ میرا پتر، گل اے، ہن او تیرے نال جاسی، جدے توں آکھسیں نا تیرے نال جاسی، اوہدی جرات ہے۔ چلو ٹھیک ہے، میں ایہہ گل تیرے نال کرنی ہے، باقی اس گل توں توں بے فکر ہو جا۔ کیوں نہ نال جاوے میرا پتر، توں اوہدی سوانی ہے، تے میں بڑے محنت تے ترلیاں نال آندی آئی۔ ٹھیک ہے چاچا۔ ہاں میرا پتر، میں ہن آکھساں تے اچھا بال ہے، جیہڑی گل کریندی ہے سوانی، سوانی ہے تے گل مننی پوندی ہے۔ گل سن، ہے او پہلے چھپری نہیں، جی اوہدے وچ پئی بھوں۔ گھر آئے بنیا پئی۔ تے چھپری وی لیم سٹی تے کوٹھا نا پہلا نکر والا چننا، پہلی نکر والا۔ جی ہاں۔ اوہدا ہی بالا تھوڑا جیہا کھسکی ہویا۔ او مٹی تھوڑی ہٹا کے نا، اوہنوں تھوڑی چھک کے پراں چا کریں۔ یا بالا آکھے تے تینوں میں دتی جانا۔ لیم چا منگا وسن والا ہویا کھلوتا ہے۔ پر لیم تے میں دیساں، مگر روپیہ لیساں 2000۔ تے تساں نال کوئی نہیں لگنا؟ نہیں، میں کوئی نہیں لگنا، او چھوہر ٹٹھا چھت توں۔ تے میں اودے جاؤں گا یار۔ بہوں نفیس ہو تساں دے۔ او یار، انج اے نا، ساڈا پیو آ نا، او کردا سناریاں والا کم۔ سانوں نہ اس کدی جھڑکیا یا دوواں بھراواں نوں، نہ مینوں، نہ آصف نوں۔ کوئی کدی جھڑکیا نہ اس۔ مڑ او پچھے فوت ہو گیا۔ اساں کم آسے کردے کوئی نہ، ویلڑ ہوندے آسے۔ پیو ساڈا جوانی چ مر گیا۔ مڑ او جیہڑی جائیداد آ نا، او اساں تڑک شڑک کے اپنا گزارا کیتا۔ بھائی دی شادی کیتی تے او میں پلاٹ ویچ سٹیا۔ ہاں۔ اے ساڈے کول پلاٹ پیا تے شادی چ کوئی پیسے بچے۔ او اساں تاں کوٹھا پایا، اصل مکان اساں پیو دی فوتگی توں پچھے ویچ سٹیا کو لانے شانے آ۔ اس تاں بڑا سوہنا نظام سی، کوئی نہیں نکلے کسے نہ کھاتے دے۔ ہن رولا اے بھئی سانوں عادت کوئی نہیں کم کرن دی۔ نہ دوئے بھائیاں نوں نہ مینوں۔ اوکھے بڑے آئے۔ پر او اے ہن ساڈی پتہ کی حالت ہے، اشناک چڑی تے دھونچ آلنا۔ اے دو بھرا تساں؟ ہاں؟ دو بھائی ہو تساں؟ ہاں، آسو تے میں۔ ہن رولا پتہ کی ہے؟ رولا اے، میں اونوں آہندا توں کر، او مینوں آہندا توں کر۔ ایس رولے چ آں۔ ہاں، اے تے مڑ تساں دوواں فیصلہ کر لو، بندہ تے رکھنا پینا تے تساں نوں۔ تے میں تے باہر لمب دیساں، تے روپیہ 2000 لیساں تساں کولوں۔ چلو ٹھیک ہے، میں چھوہر کسے نوں گھلداں، تے توں ایں کرے نا، بہوں سامنا پئی ہاں، چھپری چوں۔ ٹھیک او ہے۔ جا کے چاہ نا تے میں رلا لا۔ ٹھیک تے ہے میں جی۔ کسے نوں، او شوکیا، گل سنیو را۔ توں جا، بندہ اک جڑ گیا۔ ٹھیک ہے جی، میں نہیں پتہ کرے نا۔ بھاگ جانا۔ او را، او را، او را۔ پتہ نہیں بھئی بیڑا بڈ جاوے۔ او تلو، خیر تے کی ڈے؟ پچھے، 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 تھوڑا جیہا انج ہو جا، سائیڈ تے ہو جا تھوڑا۔ کھرا تے نہیں کسے شے دا؟ نہیں، نہیں۔ سونا سونا تے نہ ڈھہ گیا؟ ہیلو۔ ہائے؟ کش قیمتی تے نہیں؟ آ بیلی آ۔ ہائے، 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 ہائے۔ ہے کیہڑی شے، مینوں تے دسو۔ بہت قیمتی شے۔ میری زندگی دا راز آ او شے۔ ہائی، کیہو جئی؟ اورا۔ بہو، ایتھے، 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 ایتھے آ۔ ایتھے ساما۔ ہاں۔ او شے آ جس ویلے میں بالکل نواں نچور پرنیوں۔ اچھا۔ بیوتھے توں بعد میری سوانی پیتیاں تے گئی۔ میں لین دیوں، میں آکھیا میں توئی نہیں آونا۔ میں آونا اپنی مرضی نال۔ اے بھائیا 2 مہینیاں توں بعد آئی، او وی تھیں دیاں منتاں ترلے کیتے تے تاں۔ مڑ 7 دیہاڑے رہ تے 3 مہینے رٹھی رہی۔ مڑ گل قاعدہ سے۔ دسینا، ادے ہی آمدا پیا، ادے ہی آمدا۔ مڑ ہک مینوں فقیر چتریا، اوہدے کولوں لیا تعویذ۔ اچھا۔ او تعویذ چ بدھا ڈٹے دے نال۔ اچھا۔ جدوں دا تعویذ لیا، اے کرماں والی پیتیاں لئی نہیں۔ ہن تعویذ ڈھہ دیا۔ ہن رولا اس نوں پیا تھلا، چھت نہیں سوانی نہ مڑ وت جاوے۔ جا تیرے جاوے۔ میں آکھیا کوئی سونا سونا ڈھہ گیا، کوئی شے قیمتی ڈھہ گئی تو تعویذ جا کے اوندے کول مڑ لے لا۔ تے باقی چلو ٹھیک۔ مر دے ہویا ہے۔ ہاں تے توں تھی دے۔ میں چلیاں گھر دسی جاواں، میں آکھ دس کے کوئی نہیں گیا۔ تے او جاؤں ہے۔ تے اڈی بہن نوں چھڈی جانا تے میں گھر جانا۔ کملیا، کملیا، ایتھے ہی رہو، جتھاں تائیں او ودی ہے، توں وی ایتھے ہی رہو۔ موسم خراب ہے، رہن دا مسئلہ کوئی نہ ہے، تے تینوں پتہ واجد گھر کلا ہے، کاہلا پے جاندا ہے۔ تے میں آج دو اک دن تک لے جاساں اونوں۔ دمی اعلان ساجرے تو ہی نہیں سنیا۔ ایسی گل کرنی تے نہیں چاہیے، بلکہ ہن او مر گیا، کی فائدہ او پیر دا۔ چل ٹھیک ہے، میں چلدا۔ اعلان تو اینوں سنیا۔ نہیں، بے داما شتندر دا قصائی۔ ہاں۔ اوہدے پھٹے تے کالا بترا ٹنگیا تھلا تے ریٹ ہو گیا 800 کلو دا۔ اچھا۔ او تھلائے منے 2 کلو دوشت۔ ہلا۔ سرا تے تھراوڑے، انہاں نوں بنائینے آں تے ستون نال تھانے آں، جاون دی لوڑ تاں ہی نہیں بھاؤ بھاجی۔ اللہ دیسی تے نال تھانے آں۔ چلو ٹھیک ہے، ہن تے نہ تے نہیں ہوندے۔ توں مینوں ایہہ دس، شوکی نوں پرسوں سدا ہے، خیر تاں کی کم آئی اوہدے نال؟ سچی سچی دسیں، کوڑ نہ ماریں مینوں۔ تینوں پتہ ہے سوہ گو جیہڑی ہے نا، او میں پٹ لیندا کدوں نہ کدوں۔ تے گل مینوں سچی کریں۔ افسوس ہے مزمل۔ کیہڑی شے؟ سیاݨیاں دیاں ونڈاں جیہڑیاں ہن نا، کیا بات۔ او آہندے ہن چور مسیت چوں نکلے نا، نمازی سدیونا۔ تے نمازی چکلے چوں نکلے نا، بھاویں او بیچارہ وعظ کر کے آندا پیا ہووے۔ اچھا۔ تبلیغ کر کے آندا پیا ہووے، او زانی سی۔ اچھا۔ ہن تینوں شوکے دا رولا بھئی او واجد کیوں سدے، ایویں نا؟ ہاں، سگ وی۔ ایویں نا؟ سگ وی۔ او دکھ اٹھی وی۔ روپیہ 700 دتا اونوں میں۔ 700؟ او بھلا کس کام دا 700 دتا؟ او ٹھرکی آ، پہلے پچھ تے سہی میرے کول۔ آ چھت نہیں، پچھلی واری تے تاش کھیڈدے رہے سے۔ اچھا، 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 اچھا۔ توں کی آکھیا وی لمبا چا۔ ہاں۔ کڑیاں۔ ہن باہر بارش ہے، کوئی آمدیاں پیاں نہیں اتھے؟ ہاں، کوئی نہیں۔ آسو گھر دی لے کے اودے وگ گیا جی۔ مڑ اجے نویں نویں شادی ہوئی، صاف ظاہر ہے۔ اے توں مینوں اے دس۔ پہلے سن لا۔ پہلے میری سن لا۔ 30 سال اجے تک نویں شادی۔ او میں تینوں اک گل دساں۔ اسی ہن ایتھے رہندے آں نا بھانے۔ ہاں۔ اسی فرض کیتا لاہور وی وگ جاوی نا، 3 سال اساں بنیا رہنا ہے۔ یار، اے عید جیہڑی نا اسی ایہدے کیتی آ وی بھانے۔ آئے ہن فوتگی ہو گئی، آئے شادی ہے، آئے دل، وطن بڑی شے ہوندا تے ماں پیو اس توں ڈھیر شے ہوندا۔ او بھائی، میری شادی ہوئی آ نا، میری بیگم ہکے ویری گئی آ تے بہہ کے نہیں آئی۔ اوہنوں آکھ کسے دے اوتھے بہہ جے سہی۔ تیری بیگم اوتھے کسے نال آ دعا سلام بنایا ہویا، جیہڑا ہٹ کے گئی نا۔ آ گئی سمجھ؟ تے شوکے نوں میں لایا یا لبائی تے، روپیہ اوہنوں دتا یا 700، میں آپ ایتھے رکا ہی کوئی نہ، مستری نہیں۔ ہاں۔ او تے او شوکا، میں چھوہر گجراں دے تے چھوہر کوٹھے تے ڈھٹھا، اوہدی لت ترٹ گئی۔ ہاں۔ ترٹی ہے۔ میں اودے وگ گیوں۔ او ہٹ کے میں دیگر آیا تے بھائی جان او بالکل کنجی بیٹھے ہن۔ 2000 مستری نوں دتا، شوکے نوں میں 1000 روپیہ دتا، اس آکھیا بھلا ہے، 300 روپیہ توں رکھ لے، میں ویہلا ہی ودا ہاں، میرے کن 700 ہی کی ہو جائے۔ میں تنگاری چا کے دیندا رہیا۔ اے دسو، صرف آ چھپری لوائی آئی آ؟ آ پہلا کوٹھا وی۔ کوٹھا تے چھپری کس ٹائم او لگیا؟ 10 تنگاریاں پراں لگیاں تے پنج اس او یار، اس گل نوں چھڈو، کم تے کس ٹائم لگیا؟ کم تے لگیا ہن 11، 1 وجے کول۔ تے ویہلے کس ٹائم ہویا؟ 2 وجے۔ 3 گھنٹے۔ تے 3 گھنٹیاں دا ہی کم آ، گھر اگے بنیا پیا۔ منٹ، 1 منٹ، 2 وجے ویہلے ہوئے تے مڑ شام تک انتظار کیتا انہیں۔ کیہدا؟ مستری کیہڑا؟ او نوشا کی خیر تے ہی۔ نوشا اج کم تے کرم دا۔ ہیں؟ کم تے سی گھرے ہوسی۔ او پراں لگو ہی، او جیہڑے سامنے پپل دے نال نہیں مکان پیا پوندا لمبراں دا، ہاں۔ اوتھے لگو ہی۔ اودے تے نہیں جانا، لمبر تے مریندے ہی بہوں آ۔ توں کیوں چھوہراں دا ٹھرکی بنیا ودا؟ نہیں۔ اوہدے مگر مگر بڑا کھلو رہا۔ ٹھرکی کوئی نہیں، مونج یار تھیں دا بندہ ہے تے خیال رکھنا چاہیدا ہے۔ توں ایڈا خیال ہو تے کوئی نہ رکھ، انج کرو، دیچکی چ دھو، دودھ وی پئی تے چینی پتی پئی، اٹھ چاہ بنی، اٹھ۔ ہلا، ہک گل دا مینوں جواب دے اج۔ ہاں۔ میں تیرے کول اج بیٹھے رب تو ویلے آں۔ تاش وی تاں کھڑا وی کھائی ہے مینوں۔ نہ، تاش کھڑائی کوئی نہیں، تینوں سدھی گل دساں۔ ہاں۔ میں گئے انجے بھئی، مینوں آنسو آئے، میں ادھی زبان نال آکھیا، اس آکھیا، بھلا ایدے اسی میاں بی بی بیٹھے ہوندے، ایدے ککارا پیا رہندا۔ تاش کھیڈنی ہے نا، ٹکانا ہور بناؤ۔ سدھی گل۔ اچھا، مطلب کوئی بیگم دے تھلے او لگ گیا؟ او نہیں لگا، میں بھرا دی عزت پیا کردا، نکے دی۔ ہاں، او بیگم دے تھلے لگ کے اس گل کیتی۔ بھائی نا۔ چنگا ہے نا۔ مطلب اے میرا تاں نہیں نا، گھر ہے نا۔ نہیں، اے دس، ہن اسی ایدے آونا جاونا بند چا کریے، اس دا مطلب؟ نہیں، آمدے جاندے رہو راہ۔ پتہ لگ گیا سانوں، ہن ساڈا راہ بند ہے۔ سر نوں پیڑ ہے او میرے۔ ہوئے ہوئے ہوئے۔ کتھے گئی ہوئی؟ کی حال چال ہے نور؟ میں تاں ٹھیک آں، تے سدھی ہو بھاویں نا، جتی لاویں نا۔ اے سہیلیاں تینوں بھلدیاں کوئی نہیں، ہیں؟ جدوں وی توں اپنی ساہوریاں توں پہلے انہاں در بھج ونجی، کوثری در ویندی پئی، شنو در ویندی پئی، فلانی در ویندی پئی، ڈھینگنی در ویندی پئی، ہیں؟ تے او با میری گل سن۔ گل میں تینوں اے کریندی پئی آں، جدوں آئی کر بھرجائی نال بندہ گپاں شپاں لیندا ہے، بھرا نال لیندا ہے، پیو نال لیندا ہے، ہیں؟ تے لیندی تے آں گپاں، میں پرسوں، ویکھ میری گل سن۔ ہاں۔ میں پرسوں ہن وگ جاونا ہے، ہاں۔ ٹھیک ہے؟ ہاں۔ تے میں اج ہاں جاؤں، ہاں۔ ٹھیک ہے؟ تے ہاں۔ جیہڑا میرا جیٹھ ہے واجد، ہاں۔ بہوں چنگا ہے، ٹھیک ہے؟ بڑا خیال کریندا ہے۔ تے او سدا کلا ودا ہے، اونوں روٹی ٹکر پکا تے دیونا ہوندا ہے۔ توں مینوں اے دس، دیر تیرا تے چنگا بھلا ہے، او تیرے نال پیار ہی رکھدا ہے، تیری عزت ہی کریندا، تینوں اوہدی روٹی کپڑے دی فکر پئی بیٹھی ہے، ہیں؟ تے توں ساڈی فکر کیتی کر، پیو دی کیتی کر، بھرجائی دی کیتی کر، بھرا دی کیتی کر، اپنے سائیں دی کیتی کر، دیراں دی کیتی کر۔ بھرجائی، میری گل سن، میں تہاڈی فکر ہی کرنی آ، تساں مینوں پہلے ہو، ٹھیک ہے نا؟ ہاں۔ تے اوہی میرا جیٹھ ہے، ہکو ہک تے ہے شودا، ٹھیک ہے؟ او میرے نال بڑا پیار کریندا ہے۔ ہاں۔ اوہدی تے میں تھوڑا جیہا سوچنا ہے نا، ویکھ لے۔ اللہ نا۔ توں مینوں ماواں بھرجائیاں ہے، ٹھیک ہے؟ ہاں، اللہ تعالیٰ نا تینوں خوش رکھے۔ آمین۔ تے میں چاہنی ہاں کہ تینوں ماں دی کمی میرے چ کدی محسوس ہی نہ ہووے، کیونکہ میں تینوں ماواں ورگا رکھیا ہے، مینوں کدی محسوس ہی نہیں ہویا کہ میری ماں ہے کہ کوئی نہیں ہے۔ تینوں پتہ، میں جدوں تینوں ٹوریا آہی نا، مینوں تکلیف ہوئی آہی، مینوں معلوم ہوندا ہی کہ میں اپنی دھی ٹریندی پئی ہاں، میں ننان والا کدی فرق ہی نہیں تیرے نال رکھیا، بھئی توں ننان ہے میری، توں میری دھی ہے۔ تے اے ہے کہ مزید کوشش کر اپنے گھر اچ کو بن دی، ہور زیادہ انہاں دی عزت کر، جی۔ کہ او تیرے متھاج ہو جاون، توں گھروں نکلے تے انہاں دی حال حال ہووے کہ اے، انہاں نوں اتنا اک انہاں دے نال اٹیچ ہو جا، انہاں دے گھر اچ کھپ جا کہ توں نکلے تے انہاں دی حال حال ہووے بھئی اے کدے گئی شبو، کدے گئی شبو۔ ہاں، میری گل سن بھرجائی، آصف وی میرے نال بڑا پیار کردا ہے، ٹھیک ہے۔ ہر میں منہ دے وچوں گل کڈنی آ تے پہلے پوری کر چھڈدا ہے۔ چلو۔ تے جیٹھ ہی بڑا چنگا ہے، جدوں آکھاں ادوں آکھدا ہے، اے چھوڑ، جیہڑا منہ چوں آکھے الفاظ، اوہ پورا کرنا ہے۔ تے ایویں کریندے۔ تاں واسطے میں انہاں دی عزت کرینی آں۔ توں مینوں جس لے سدسیں، میں اس لے تیرے کول حاضر ہو پمساں۔ پکی گل ہے؟ پکی گل ہے۔ چلو، جان ہی حاضر ہے تیرے واسطے، توں میری ماں ہے، پھر تے بھرجائی تے بعد چ سب توں پہلے توں میری ماں ہے۔ اچھا، تیرے واسطے نا مٹھا مٹھا اک تحفہ بنایا ہے۔ اچھا۔ او میں لے کے آونی، تیرا منہ مٹھا کرینی آں۔ بس توں تیاری کر تے جا۔ ٹھیک ہے؟ تے گل سن، تے تحفہ بنا کے لے آونی تے گل سن، او میں تینوں تاں کھواونا، توں پرسوں جاونا ہے۔ اج نہیں جاونا۔ ہاں۔ ٹھیک۔ تیری مہربانی۔ اوئے بسم اللہ کراں۔ او بیلیا۔ ٹھیک ہے؟ شکر الحمدللہ، توں سنا۔ ٹھیک ٹھاک۔ تے آسو کوئی نہ اٹو ہوراں؟ ہیں؟ آسو کوئی نہ۔ بڑیا ود ہویا اتھے دھار دے وچ، توں اتھے بڑیاں دھاراں تے ڈھاونیاں نو۔ بڑا میں وی پر بندہ، میں ٹکر پانی۔ اگے دوویں بھرا سے نا۔ ہاں۔ تے میں روٹی شوٹی پکیندا۔ تے میں بھرا اوہدا توئی نہیں۔ توں میری گل سن، او کپڑے شپڑے دھو لیندا۔ ہاں۔ ہن جدن دے او تہاڈے ول پرنے، ہن میں او ہیڈک بن گئی، کپڑے وی ستھرے لبھ جاندے، روٹی پانی لبھ جاندا۔ او دو ترے واری تیار ہویا تے میں آکھیا بڑا چون ودیا، رل تے مڑ ودھ جویا۔ کیویں؟ میں ایتھے یار او جیہڑا شتندر ہے، دامے مراد دے دا۔ ہاں۔ اوہدے تول مائی دی دس پئی ہے تے مجھ چندی ٹھلی ہے۔ تینوں پتہ ہی ہو تام ہویا۔ اس کول مجھ لے لیا ہے نا، ہاں۔ تے مجھ لی وی نہ رہن دی سہی۔ کی مطلب؟ بڑے اوہدے تے ایہو کم ہویا۔ ہاں۔ بھئی، فرض کیتا تیرے کول ڈھور کھلوتا ہے نا 30,000 دا۔ ہاں۔ تینوں آکھساں نا 60 دا۔ توں آکھنا، نہیں یار، ایہہ پیتیاں توں اُتے لگا کوئی نہیں۔ ہاں۔ ایہہ 60، 65 تے تینوں دیونا۔ ہاں۔ باقی جبر۔ اے بلا خدا دی، ٹھگ ہویا مڑ ٹریا ہی رہنا ای۔ ہاں، او جویں آہندے چوراں دے تھپڑے تے ڈانداں دے دس۔ ہن اس کول کوئی کھلوتا ہونا ڈھور۔ ہاں۔ اس پٹے ہونا اتھوں۔ ہاں۔ تیرے کول او آکھنا اس بھئی ہور نہ پاویں نا۔ تے پلس کینوں پاونی جس کول مال برآمد ہونا۔ ہاں، انجے دی انجے گل ہے۔ اک گل دی اوکھ ہے، جے اگر مہربانی کر سکے تے کیتی تساں اگے وی ہے۔ ہاں۔ تے مڑ چکر ہے۔ توں گل کر، تینوں جواب ڈیسی، گل کر توں۔ میرا وی کر سٹو، میرے بھرا تے بڑا راضی ہے۔ ہاں۔ چلو، بہن تہاڈی آمدی بھاویں اوہدی ترکل نال ہے، لیکن حساب کتاب تاں ٹھیک ہوندا، او ہوندا ہی پیا سی نا، اوہدا تاں چولہا بل ہی گیا نا۔ تینوں تھوش تری ہے۔ اے دس بھئی، جدے ماسی دئی آئی آ، اوہناں نوں ساتھ لے لویں آ، یا پھپھی جدے دئی آئی، اوہدے مڑ ساتھ لے لویں، اودوں چوتھے ساتھ۔ نہیں، او نوک ہے۔ نوک نہیں۔ نوک نہیں، نہیں، نوک ہے۔ پھپھیاں وی نتھ تے مریندیاں تے ماسیاں وی۔ نہیں، نہیں، میں سچی پچھیں نا، ہاں۔ میں اوہدے کروں کوئی نہیں۔ او تے سالا کوئی نہیں، ہاں۔ پھپھیاں والی۔ ہن انج ہے، ملندی مڑ میرا جیہڑا پیو ہے، اوہدے نال تیرا طرح تھوش وی رہسیں۔ گل سن، تیرے پیو ہا نچدا، تے جیہڑا بندہ نچدا ہووے نا موت دے کھوہ تے، انہاں نوں عادتاں ہوندیاں نیں، انہاں نوں پچھلے پہرے تک نہیں جاندیاں، اوہدا کدی ہردے سار ہو۔ تے میرا جیویں میرے بھرا دا سارے۔ تینوں آہندا تے پیاں بھئی تینوں پیو دینا ہور اس۔ او تیرے پیو نوں گندیاں عادتاں، میں اور چاہ پی لے۔ گل سنے نا، یاد آئی جدوں پڑھن جاندے ہاسے ماسٹر نال، ماسٹر تینوں ڈلیاں والے بستر سویندا ڈولی چ بہا تے، تے سانوں آہندا بھج اوئے۔ میں ماسٹر دے سنیہے لے کے جاندا۔ او تاں سانوں پتہ بھئی تیرے سنیہے آ۔ پترو۔ ہاں جی ابا۔ چپ چپ بیٹھی ہیں۔ ابا، سویرے جاونا ہے نا، سوچدی بیٹھی ہاں تے بھرجائی آکھا کہ پرسوں جاویں۔ اچھا۔ تے میں جاونا صبح۔ تے وی وقت جاونا؟ ہاں جی ابا۔ دو دیہاڑے پیو کول ہور ہی رہ آ میری دھی۔ ابا، پچھے گھر بار ہی ویکھنا ہے۔ اچھا، اک تیرے نال گل کراں؟ جی ابا۔ میں تینوں دینا 10,000 روپیہ۔ اچھا۔ نہ بھرجائی نوں پتہ لگے۔ اچھا۔ تے نہ بھرا نوں دسی۔ ٹھیک ہے ابا جی۔ ہیں؟ ٹھیک ہے۔ او اس توں، او میرا پتر، اوڑو عید ہی آئی تے سارا کجھ آئی۔ ہیں؟ ٹھیک ہے ابا۔ اولا ٹور آ، میں تینوں 10,000 روپیہ دیواں۔ او چا کے جیب وچ گھتی۔ انہاں نہ دسی پئی۔ چلو، نہیں دسنی۔ ہاں، ابا۔ اور چلو۔ ٹور آ۔ ایلا تھوڑے جے کھا لوو، تہانوں کتر کے پاونے نہیں، میں پاونے کوئی نہیں۔ تھڑ لگی کھلوتی ہے مال شودے نوں ہی۔ اللہ۔ او راوے نا۔ چکار، ہاں۔ اے تی انہاں نوں چا کھویندی ونی اے پٹھے؟ ہاں، چا کھویندی ونی آ، جدوں تینوں بھکھ لگی ہوئی ہووے تے سکا ٹکر کھا جانا ہے۔ او تیلا ہور چا تے دھتے آ بٹھیاں تھلیاں۔ اے کترنے تے بعد وچ پاونے نہیں، میں کوئی نہیں پاونے۔ ہلا تے پیسے مینوں کتنے چا تے دتے نی؟ اے تے 20,000 روپیہ تے میں تینوں 30 دتا۔ جیہڑے تو مینوں پیسے دتے ہن نا، ہاں۔ میں تینوں اوہی چا کے دتے ہن۔ تینوں اے وی پتہ ہے کہ تو جانا ہے بھل، تینوں پتہ تاں لگدا کوئی نہیں بھئی کتنے پیسے تو دتے مینوں، کتنے آ۔ تو مینوں اے دس دی میں دراں تے نال دھتیا یا نسال تے دی میں دھتیا؟ نہ، کدی بھل کے نہ تو گھتے، او تاں تے مڑ میں کیویں بھل دیاں؟ میں تھٹا ویچیا 30,000 دا، او میں تینوں پیسے دتے۔ تو پیا آہنی اتھے بھل دیاں۔ تے نہیں یار۔ پیتیاں واسطے تینوں ڈلرا بنا تے رکھ لیا۔ پہلی گل تاں ایہہ، میرے پیکیاں دے نا تیرا روپیے دے اُتے نا کوڑیاں والا سپ بیٹھا ہے، او اودے پیسے۔ ہاں، او نو وے، او لے جاوے، او توں جٹ بن۔ اتھے میری وی سن۔ میری وی سن لا۔ میرے پیکے میرے بوہے تے آ جاون تے توں گھروں ہی نکل جانا ہے۔ متاں انہاں نوں کوئی گوشت، کوئی روٹی، کوئی چاہ پانی کھواونا پے جاوے۔ توں ایسا نالج ہے۔ کدی ڈٹھا ای بھئی گھروں پنڈ بنھ تے آٹے دی لے آندی نے یا دوشے تے لے آندی نے؟ میں کھوینی آں آپے پکا پکا۔ توں مٹر چنندی ہے یا آلو اتھوں چن تے لے آندی؟ سبحان۔ میں آندی تمائی نوں کھویندی۔ اپنی خرچے تے کڈھینی۔ او مینوں تیرا سارا پتہ۔ پچھلی واری نہیں او ایتھوں لونڈے نال پیسے لٹا تے اودوں اماں مینوں دو سوٹ لے تے دتے۔ اے لچے آ، لفنگے آ، وے کالے منہ والے، میں تیری ناساں بھن سٹنیاں۔ ابے تینوں پچھ پیسے۔ میں کوئی نہیں پچھنا، اس آکھنا بھئی ایہہ کیوں پچھدی پئی، توں آپے پیو کول پچھ۔ تے توں مینوں ایہہ دس، کیہڑے روپیے گن گن تے میرے پیکیاں دی تنی ہر پھیرے 5-5 ہزار میرے بھرا دے کے ویندے نے۔ ماں میری جھولیاں بھر کے لے آندی آئی۔ اپنی بہن نوں دیندے نوں۔ میرے اُتے ثابت کر بھئی مینوں کدی عید دا سوٹ لے دتا نے۔ توں کم پتہ کیہڑا رکھیا ہویا؟ بھونک سور دیا سورا، میرا کم پورا۔ توں اپنا کم پورا رکھیا ہویا۔ اچھا، اٹھی پیسیاں دا پتہ کر، اٹھی۔ پیسیاں دا پتہ کر۔ چل نا میرے نال۔ چل میں پٹھے پا تے آندا پیا۔ پٹھے پا۔ 10,000 روپیہ میں تیری چوڑی چانڈ دے وچوں کڈھنا ہے، بھاویں مینوں سوٹے مارنے پئے۔ ایس واری میں 10,000 نہیں تینوں پچن دیندا۔ آصف، ایہہ جیہڑی 5 مرلے زمین ہے نا، ایہہ مینوں میری بھرجائی لے تے دتی ہے۔ بھرجائی لے کے دتی ہے؟ نہ پیو نہ بھرا کسے نے، بھرجائی مڈھوں ایڈی چنگی؟ تے ہور کی، میری بھرجائی اتنی چنگی ہے، اس لے کے دتی تے ہن میں سوچیا ہے ایہہ ویچ کے نا، اتھوں ویچ کے تے اتھے لویے۔ نہ، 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 ایہہ گل کدی وی نہ پئی کریں کہ میں واجد نال علیحدہ ہو جاساں۔ تے واجد دے خاص طور کے سامنے ایہہ گل نہ پئی کریں بھئی اتھوں بھوئیں ویچ کے اسی، اودوں مینوں بھرجائی بھوئیں لے دتی ہے بھئی اسی اودھر وگ جاویے۔ نہیں، ایسا قدم کوئی نہیں اٹھاونا۔ میں رہنا اپنے بھرا دے نال۔ او وڈا ہے، او میرے پیو دی سر دی پگ ہے او۔ تے اس نال ہی رہنا ہے۔ تے او ساڈے نال، اس ایتھے آ کے کوئی نہیں رہنا، اس اپنا گھر کوئی نہیں چھڈنا۔ او ہس کے بول چھڑیندا ہوندا، ایہہ نہیں مطلب کہ او گھر چھڈ کے ساڈے مگر ٹر پمسی۔ اساں علیحدہ کوئی نہیں ہونا، اساں دوواں بھراواں رہنا اکٹھیاں، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ ہاں، تے توں چاہے ذہن چوں کڈھ تے، بے شک انہاں نال تسی اپنی زمین لے لو، اللہ دا دتا ہویا۔ نہیں، چلو مڑ ایویں کرنے آں، اساں ایہہ والی ویچ تے اتھے وگ جانے آں۔ ہاں، انج ہو سکدا بھئی، ویچن دی وی کائیں لوڑ ہے، پئی رہوے۔ اپنے کول، ساڈے کول گھر ہے، سانوں کیہڑی شے the tension ہے؟ تے باقی میری گل سنو، ہن بس کر، 7 دن ہو گئے، ہن چلیے گھر، واجد کافی میں شام نوں چلساں، میری سہیلی آونا، میں اوہدے نال ملنا ہے، میں مڑ جاساں۔ ہن ایہہ کیہڑی ضد ہے؟ اگے انے دن میں تینوں کوئی نہیں، میری سہیلی آونا، میں مل تے ہی جاونا۔ چلو ٹھیک ہے، جیویں تینوں بہتر لگے، باقی شام توں مڑ اگاں نہ کریں، میں ہن واجد نوں کوئی کوڑ ماردا فون کر کے، توں کل وی کال کردا پیا، ہن واپس آ جاؤ، بس کرو۔ ٹھیک ہے۔ چل آ جا۔ اچھا، آپی ٹھیک ہے، اسی چلدے ہاں۔ جاندے پئے ہو؟ ہاں۔ جی۔ کافی دن ہو گئے، ہن میں آکھیا واپس جاندے ہاں۔ ہاں۔ تے واجد دی پچھوں کالاں توں کالاں آن پئی، واپس گھر آ جاؤ، ہن بس کرو۔ اچھا، انج کریں، ایہہ 5000 روپیہ اینوں جیہڑا ہے نا، چا تے دیویں۔ نہیں، نہیں، بھائی کی 5000 روپیہ؟ او گل سن میری، جتن تائیں ہاں نا میں جیندا، میرا ہتھ بندا ہے، میری بہن بوہے تے آندی ہے، تے اسی خالی ہتھ کدی وی نہیں جھلیا۔ 5000 روپیہ اینوں چا دیویں۔ تے پنج کیوں دیونا ہے؟ گل سن، اگے ہر پھیرے اونوں 10 دینے آ، تے ہن پنج کیوں آہندا پیا؟ او بڑیے، تینوں پتہ ہے، تھوڑے جیہے حالات ہن ڈاؤن، تے مڑ کسے ویلے میں تاں سرتاڑ لیساں۔ ٹھیک تے بندہ تھلا، میں داں جا ویچنی ہے۔ ہاں۔ تے 5000 روپیہ چا دیویں چندہ۔ کائی نہ لوڑ، ویسے چلو ایویں تسی ایہہ تکلیف کردے۔ چندہ بہت۔ تے دھیان نال، جدوں دل کیتا آ دے تارو۔ ٹھیک ہے۔ توں وی آیا ساڈے نال۔ ایہہ گل کر چھوڑو بھئی دھمی سارے مڑ واپس تیار ہوئے۔ چلو ٹھیک ہے، میں ہنے آ جانا، نہ پریشان۔ جا، میں نہیں پریشان ہوندی۔ سن، توں جا، میں اونوں 10 ہی دیساں۔ ہلا جی، میں تیری صلاح ہے۔ ٹھیک ہے۔ چلو، میں مڑ انتظار کردا پیا، آ جا جی گل کرنی کر کے۔ چلو ٹھیک ہے۔ واجد دے کالم دے پیا۔ بھرجائی، میری گل سن۔ لے، میری گل سن۔ اینا توں، میں ہور تاں کوئی شے لے کے دے نہیں سکی تینوں۔ نہیں، نہیں، بھرجائی، میری گل سن، میری گل۔ جتی لے لویں۔ میں لے لیساں، کوئی گل نہیں، میری گل سن۔ او جیہڑا تہاڈا 10,000 روپیہ خریدیا نا، ہاں۔ او نا میں آدھی جتی دا پولا لبھدی ودی ہاسوں، ہاں۔ پیٹیاں دے ہیٹھوں۔ ہاں۔ تے میں ایں ویکھا اے، اگوں کر تے 10,000 روپیہ پیا، او مینوں لبھا اے، میرے کول اے تہاڈا 10,000 روپیہ، ٹینشن نہ لے، تہاڈے حالات اگے نہیں ٹھیک ہن پئے، تے او تیرا 10,000 روپیہ میرے کول اے تے توں رکھ لے، ٹھیک اے؟ گل سن۔ ہاں۔ چلو میں 5000 رکھدی ہاں تے 5000 میں تینوں دینی ہاں۔ ٹھیک۔ توں 10 رکھ لا، ٹھیک ہے؟ ٹھیک ہے بھرجائی۔ ہاں، توں چل، میں چا کے آندی پئی۔ چل ٹھیک، میں آندی پئی۔ ویکھ لا سوہنے اللہ، سیانے سچ آکھ گئن، اگر بھرجائیاں چنگیاں ہوون تاں نناناں چنگیاں ہوندیاں، جے نناناں چنگیاں ہوون تاں بھرجائیاں چنگیاں ہوندیاں۔ میری او ہر پریشانی نوں، مشکل نوں سمجھ جاندی ہے، میرا ساتھ دیندی ہے۔ اللہ پاک ایہدی زندگی کرے۔